ماری زین پرانے پاسے چھوڑ کے موجود باؤ تے میں تھار دے سامنے پڑھا تے دسا جا کون دوزخ دسا تھار دے سامنے تے توجہ نور وچ خاک جیڑا ملاوے نور وچ خاک جیڑا ملاوے جیڑا زیدہ دی عظمت گھٹاوے دوزخی کیا بات ہے لطف ریاض ہے پڑھا شیر پڑھا کہیں ذاکر دی زبانی نہیں کہیں عالم دی زبانی نہیں محمد مصطفیٰ دا فرمان سنواوا محمد مصطفیٰ دا فرمان کیڑا فرمان اور شیر دا توجہ ہمیں کیویں آکیا ہے خدا دے رسول میں محمد دا ٹکڑا بطولے آلی آلی اب کیویں آکیا ہے خدا دے رسول میں محمد دا ٹکڑا بطولے جڑا بی بی دے جڑا بی بی دے جڑا بی بی دے دل نو ڈکھاوے دوزخی دوزخی ہے ایویں نہ سر اچھا بھئی میں شیر پڑھا بندہ حج تے ویندے نمازاں پڑھ دے روزے رکھ دے لکھاں دے لکھ لا کے والاں دے اگر دل وچ علی نہیں تو کچھ نہیں اور میں شیر پڑھنے لگا ہمیں کیویں کھل دے وچ اون کوئی جگہ نہیں جد دل وچ علی دی پھلا نہیں ہمیں کیویں کھل دے وچ اون کوئی جگہ نہیں جد دل وچ علی دی پھلا نہیں بھاوے سر رب دے بھاوے سر رب دے بھاوے سر رب دے راہ وچ کٹاوے دوزخی آباد رہو اصلی تاری محبت کو دیکھ ایک شیر نہیں پڑھدا ماشاءاللہ پڑھا چا شیر آجا بھائی جڑے اجاں تو ہی ہاتھ نہیں پہ کھلے دے اے شیر نہ واسطے پڑھنا چاہتا اے موسم موسم ہے نا اے مجلس حسین یہ جنت ہے اور بندہ جنت چ آ کے ہاتھی بد باوے یہ ذکر موسم دا محتاج نہیں بہت بڑا شیر پڑھا لگا جڑے علی علیہ بیٹھے ہو اور شیر تے توجہ ہمیں کی جے حق تے یونے پر نہ پایا بھلے اپنا ہوئے یا پرایا اے علی علیہ ہمیں کی جے حق تے یونے پر نہ پایا بھلے اپنا ہوئے یا پرایا
فضائل جو فضائل علی دے چھپاوے دوزخی یا علی مشکل کشا علی کوئی لطف آنا بھی ہے